میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے پیارے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اور کون عمر بن خطاب عمر جا بولیا تے بنیا قرآن عمر جا بولیا تے بولیا قرآن عمر دے نام تو کمب دا شیطان کفر تے بھاری سونا نام عمر میرے پیارے آقا دا غلام عمر میرے سونے آقا دا غلام عمر اور کون عمر عمر تے سسر یارو نبیاں دے نبی دا سن لو ذرا میرے پاک نبی دے نال رشتہ کیے عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دا ماد لوگو مولا علی دا عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دا ماد سونے علی دا عرفات آلہ پایا شان عمر میرے پیارے آقا دا امام میرے پیارے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اور بڑی توجہ طلب جملہ ہے حدیث دا ترجمہ ہے داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے اسلام نو تقویت ملی اسلام دے اندر رونق آئی داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے کفر نو دتی لگام عمر میرے پیارے آقا دا غلام عمر اور بڑی محبت دا جملہ ہے عرض کرنا چاہنا عدل دا قائم نظام جدوں ہویا ہے عدل دا قائم نظام جدوں ہویا ہے کافراں دا جینا حرام ادوں ہویا ہے کیتا جدوں نافذ کیتا جدوں نافذ اسلام عمر میرے پیارے آقا دا غلام عمر میرے پیارے آقا دا کون غلام عمر